بلا تمہید میں دعوت سخن دینا بہت اچھے لکھاری جناب حضرت شام صاحب نوں کہ سٹیج تے تشریف لیاون۔ تاڑیاں یار۔ تیرے اکو نعرے تے، تیرے اکو نعرے تے خلقت سدھراں مارے تے۔ تیرے اکو نعرے تے خلقت سدھراں مارے تے۔ کہندے بندہ دارو اے، کہندے بندہ دارو اے، بندہ بندے چارے تے۔ کہندے بندہ دارو اے، بندہ بندے چارے تے۔ سفنے دے وچ گوہ توں ڈگا، سفنے دے وچ گوہ توں ڈگا، اٹاں مٹی گارے تے۔ سفنے دے وچ گوہ توں ڈگا، اٹاں مٹی گارے تے۔ چن وی تردا ڈٹھا میں، چن وی پہرے دار لیا اے، تے قاتل مینوں بھل نہیں سکدا، سینے اتے وار لیا اے۔ آخری شعر ہے کہ گل دے بھیت نوں پا جاندے نیں، جنہاں ڈیرا پار لیا۔ پھکا اپنا مار لیا اے، رگ رگ زہر اتار۔